السلام علیکم ناظرین۔ دوستو، سوشل میڈیا تے اک لائن بڑی مشہور ہوئی ہے کہ یہاں پر لوگ سٹیٹس اور لگاتے ہیں اور اندر سے اور ہوتے ہیں۔ سچ ہی مرزا غالب صاحب دا، سوری، اپنا حاجرہ مسرور، جو کہ اردو رائٹر اور کافی مکالمات اوہناں دے اردو کتاباں وچ لکھے ہوندے ہن، اوہ لکھدیاں نا کہ ملمع یعنی کہ جھل، ایہدا مطلب اسی 10ویں وچ جناب عالی اک سلیبس پڑھ رہیا ساں سبق، تے بڑا پیارا، بڑا ایموشنل جیہا اک سبق آہی۔ استاداں سانوں آکھیا، سبق کہانی پڑھنا توں، ویکھنا توں پہلوں میری گل اک سن لیو۔ سبق دا ناں ہے ملمع۔ ملمع دا مطلب ہوندا جھل، یعنی کہ پنجابی زبان سمپل جے میں کر کے دسدا کہ چھولیاں تے کھنڈ چڑھی ہوئی۔ اوہ جناب عالی اج کل ہوندا انج ہی ہے، چھولیاں تے کھنڈ چڑھی ہوندی آ تے سارے بندے سٹیٹس ہور لاؤندے نیں تے اندروں ہور ہوندے نیں۔ بندیاں نال ورت کے ویکھیے۔ سوری، اپنا اک جناب عالی ٹائٹل بڑا پیارا رائٹر لکھدا ہے کہ ٹرین دے وچ نا اک لڑکی اور لڑکا سفر کردے نیں، بہت ہی سنسنی خیز اور نا ٹاکے دار مقابلہ ہویا اوہناں دا۔ مقابلہ کس چیز دا ہویا جناب؟ سنو۔ ٹرین ہونا تقریباً 15 منٹ باقی آن۔ لڑکی سٹیشن تے گئی، رات دے 11 وج چکے آن۔ اگلا دور جس ٹائم I, اس ٹائم نا سفر زیادہ تر رات نوں ہی ہوندے نیں ٹریناں، جو کہ پاکستان ریلوے رات نوں بڑا آباد سی کجھ دناں چ۔ ہن تاں دیہاڑی وی گڈی ویکھیا وی نہیں نا لبھدی۔ اوہ جناب عالی ٹرین جس ٹائم آؤن والی آہی، 10 منٹ رہندے تے اوہ سٹیشن تے پہنچی، سارے مسافر ہی ستے جنہاں سفر کرنے کوئی نہیں، دھت ہوئے۔ اوہ جناب عالی، اوہنوں اک چھوہر دسدا بڑا نا پوپٹ جیہا چھوہر ہے، ہتھ دھو کے نا، ایں کدی آئیں اوہدے کولوں مچھاں ولا کے دے کے، "کھلو سہی مچھاں تے ہتھ۔" اوہ جناب عالی اوہدے کول ٹر جاوے لا کے۔ تے کڑی آکھے بڑا پروٹوکول والا چھوہر آ، تاں ایہدے کول ٹکٹ وی کوئی ہائی کلاس the ہونا۔ اوہ جناب گڈی آ گئی، اس قلی نے آکھیا، "میرا سامان لے چل اگے، کسے ڈبے چ رکھ، رکھنا فرسٹ کلاس والے چ ای۔" تے جیہڑا نا چھوہر، اوہ وی کہیں فرسٹ کلاس والے چ بہہ گیا۔ ہن ٹی ٹی جناب عالی آؤنا ای، اس ٹکٹ چیک کرنا ای۔ کڑی کول سب توں پہلے اس گل ایہہ پچھنی آہی بئی توں ٹکٹ ہور لایا، توں بڑی ہور ای ڈبے چ۔ کڑی سارے راہ نا جناب عالی انج اوہدیاں لتاں کمدیاں گئیاں، مجال انج نہ ہو۔ چھوہرا اک انی تنی تے جگاڑ لا ہی لیا ای۔ سارے راہ جناب عالی اپنیاں ورائٹیاں لوندا رہیا تے لگیاں کوئی نہ اس۔ کڑی دا مین مقصد جیہڑا ہے نا، اوہ آہی اوہدے چاچا دی طبیعت خراب آہی تے اوہ اوہناں دی خیریت معلوم کرن وینا ای نال والے شہر وچ۔ خیر، ٹرین جناب عالی رکی۔ اللہ دی کرنی ہوئی انج کہ چھوہر وی اوتھے لہہ گیا تے کڑی وی اوتھے لہہ گئی۔ لو۔ اگوں جیہڑا معاملات ہویا، بڑا ایموشنل اور سنسنی خیز ہویا کہ کڑی ہن بہہ گئی رکشے تے، چھوہر بس ہتھ چاڑھیا آ۔ اوہ محلے چ ہی اس کڑی بہنا ہے، تے اوہ چ ہی اس چھوہرا بہنا ہے۔ اوہ جناب عالی بڑا نا کوٹ شوٹ اس دا پہلوں وی دسیا کہ پایا ہے، بڑا تت ہوئے وا۔ کڑی جناب عالی نا صبح ہوئی، 10، 11 ہوئے تے ناشتہ نوشتہ کر کے نا تھکی آہی، اپنی کزن نال آہدی آ، آ چھتاں چلیے، میں بڑا سفر جیہڑا نا یادگار جیہا رہیا تے بڑا میں پریشان جی اکلی وی آس۔ دوئے کزناں اتھاں ٹر گئیاں تے اوہناں دے نا چبارے نال ہی کوٹھیاں چڑھی ہے نا کجھ دتا تے آس پاس تقریباً ادھا لوک دس ویندا۔ اوہ نا تھاپیاں جیہیاں پئیاں جی، پرانے زمانے چ اگا ہوندا سی، تے اک سوانی نا اوہناں اوہدی چارپائی کول جناب عالی بہہ کے نا سلائی کڈھائی کرا پئی تے اک چھوہر نا منہ دیاں لتاں کر کے تائیں بے ہوش آن ستے ہوئے، جیں اے سی کو 10 لکھ the business کر کے ستا ہوئے، بڑا ریلیکس ہو کے۔ اوہ اپنی بھتریری کول پچھدی ہے جنا، اوہ ویکھ کے نا اوہ اک سوانی کڈھائی کردی پئی ہے تے اوہدے کول چھوہر ہی لاپرواہ وار ستے پن، پتہ ہی کوئی نہیں۔ اوہ آہدی آ بئی ایہہ ساڈے نا پڑوس دی ہے اپنا سوانی تے ایہدے گھر والا فوت ہویا تے ایہدی جیہڑی ہے نا بچہ، ایہہ محنت مزدوری کردا تے اپنا ڈنگ پھنگ کے گزارا کردے پئے۔ ڈنگ پھنگ کر کے گزارا کرن ڈئے ہن۔ تے اوہ جناب عالی چھوہر جس ٹائم اتاں ویہندا نا، تے اگوں کڑی نوں ویکھ لیندا۔ کڑی اوہ چھوہراں نوں ویہندی آ، اوہ ایہہ اوتھاں تے انج آہی، اتھاں ہی شوم بن گیا۔ چھوہراں نوں ہور کوئی نہ، اوہناں اپنے اپنے کوٹاں دی پے گئی۔ اوہ منہ چوں دو بعد کوٹ پا کے باہر آ گئے۔ کڑی ہن اپنے تھلے برقعے کول آ گئی، واہ میرا برقعے۔ اس میری جناب عالی غربت لکا چھڈی ہے۔ اللہ پاک دے نظام بڑے عجیب اور اچھے وی ہن، سبق آموز وی ہوندے نے۔ اک سفر ویکھو نا، انسان نوں سب توں یادگیری اور سبق آموز چیز جیہڑی ہے نا، اوہ ہوندی ہے سفر۔ سفر وچ ہر دنیا دا سبق حاصل ہوندا ہے، ٹھیک ہے۔ ہن اوہ بھائی ہوری جس طرح ڈاڈھ کر رہے ہن نا، تے کڑی وی پکی آہی کوئی، اوہ وی کوئی نہ ہی ایڈا تت ہوئی اوہ دلوں۔ خیر، اللہ پاک خیر کرے، ٹینشن نہیں، نکیاں نکیاں نہیں ہونا۔